تہانوں پتہ لگے کہ واقعی دیکھو، ایہہ 1000 روپے تک ٹوکری جا رہی ہے۔ ایہہ شہتوت جیہڑا نا اک خاص۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، میرے طرفوں ساریاں نوں ایڈوانس عید مبارک۔ اج تہانوں پتہ ہے 30 تاریخ ہے، روزے ماشاءاللہ 29 ہو گئے نیں۔ تے اگے پہلے تاں اج ہیگے سی سبز منڈی، کیونکہ سبز منڈی اج تہانوں پتہ ہے کہ اکے واری یکدم 9 وجے گاہک نکلیا۔ پہلے بالکل سبز منڈی وچ۔ باقی دوسری گل ہے کہ اج جیہڑا نا زیادہ زیادہ بس جیہڑا وکے کیہڑی چیزاں، مصالحے زیادہ، ٹماٹر وکے، ایہو جیہیاں چیزاں وکیاں نیں۔ اس ٹائم اسی آئے ہاں فروٹ منڈی۔ ایہہ شہتوت جیہڑا ہے نا، اک خاص کر جگر واسطے، دل واسطے اچھی چیز ہے۔ ایہدے چ اک دیسی وی ہوندا ہے، ایہدے چ اک دیسی وی ہوندا ہے، اوہ ایہدے نالوں بہتر ہوندا ہے، زبردست ہوندا ہے۔ حاجی صاحب، شہتوت کی دا، ایہدا کی ریٹ ہے؟ 250 روپے ڈزن، 250۔ چنگا مہنگا ہے۔ چنگا مہنگا ہے۔ ایہہ دو نمبر ہے۔ ایہہ کنے کنے دھڑی ہے سر؟ 400۔ ٹھیک ہو گیا سر، مہربانی۔ لو جی، ایہہ ماشاءاللہ چاند رات دے منظر جے، ٹھیک ہے نا؟ چاند رات نوں ہور تاں کوئی چیز نہیں، ویکھو بالکل سنجی پئی، بالکل کوئی چیز نہیں، سارے خالی پئے، منڈی مکمل خالی پئی۔ ایہہ چاند رات نوں ایہہ حالات ہے، ٹھیک ہے نا؟ ہاں، ویہلے، سارے ویہلے بیٹھے نیں، بالکل مکمل گاہک، بالکل اکا گاہک ہی نہیں، ٹھیک ہے۔ تے انشاءاللہ فیر اگے ایہہ حالات ہیگے نیں منڈی دے۔ اج کتھے گیا ابو؟ چل کتھے چلے؟ اچھا، ہاں۔ ہور کنے کنے دھڑی؟ پکی گل، ساری 1500-1500۔ کوئی گھٹ ودھ والی نہیں، کوئی گھٹ ودھ والی نہیں۔ ہیں؟ ایہہ حالات ہے جی، اس ٹائم وی 15۔ میلسی دا ہویا خربوزہ۔ میلسی دا؟ میلسی دا۔ میلسی دا۔ فروٹ پکا میلسی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ میلسی دا خربوزہ، این وی خربوزہ بھائی جان، تصویر بڑی خوبصورت آندی کہ میں لندن بھیج رہی اگوں، اوکے کر کے۔ اچھا۔ تے ایہہ ویچنا پیا سی 450 دا، 300 دا، 350 روپے دا۔ سر، دانے کنے ہونے؟ ایہہ دانے نہیں ہوندے، ایہہ 10 کلو وزن ہوندا جی۔ 10 کلو وزن ہوندا۔ اور اصل دانے گن لو تسی اوتھے۔ تسی تھوڑی محنت کرو نا۔ ماشاءاللہ، ایہہ چائنا شروع ہو گیا۔ ہاں جی، چائنا۔ شیخ بھائی صاحب، ایہہ کنے کنے دی ٹوکری آ؟ ایہہ کنے کنے تک جا رہے؟ 1000 تک؟ پکا؟ کیوں بزرگو، ایہہ 1000 تک جا رہی؟ ماشاءاللہ جی، ویکھو، ایہہ 1000 روپے تک ٹوکری جا رہی۔ لیکن امرود وی صحیح ہے، لیکن ایندا 10 کلو امرود نہیں۔ ہاں، 7-8 کلو امرود ہے ماشاءاللہ۔ باقی جس بندے نے ایہدے تے محنت کیتی نا، بڑی محنت کیتی، بہت سوہنا خوبصورت کر کے اس بندے نے، ہیں؟ ہاں، 6-7 کلو ہی ہے وزن، لیکن اس بندے نے محنت، ایہہ 1000 روپے، لیکن فی الحال فیر وی ایتھے نا 130-40 روپے جیہڑا نا ایتھے پے رہیا۔ ہن انشاءاللہ اسی آ گئے ہاں دوانے والی سائیڈ تے، کیونکہ تہانوں کہیا سی کہ اج دوانا جیہڑا نا، دوانے دیاں گڈیاں اج گھٹ ہن۔ گھٹ ہون دی مراد ایہہ ہوندی کہ اج تھوڑا جیہا مہنگا ہوئے گا، لیکن جو بولی تے جاواں گے، بولی تے جا کے سانوں پتہ لگے گا کہ کنے کنے دا دانا وکدا پیا۔ ایہہ جیہڑے تھلے دانے ہوندے نیں، ایہہ بہت مہنگے ہوندے نیں۔ ایہہ تاں بہت مہنگے ہوندے نیں۔ جیہڑے تھلے بیٹھے ہوندے نیں، ظاہر ہے تھلے بیٹھے ہوندے نیں، ایہناں نے دانا دانا اتوں لیاندا ہوندا ہے، اوندا ریٹ اپنا ہی لاندے ریٹ، ٹھیک ہے نا؟ حاجی صاحب، کنے دی ڈھیری؟ ایہہ ڈھیری؟ ہیں؟ 3500 روپے دی۔ 350 دا۔ اچھا، مینوں ایہہ دسو بھئی اج دوانا مہنگا ہے یا سستا ہے؟ اج دوانا بھاجی کل نالوں ادھو ادھ مہنگا جی۔ کل گڈیاں ہیگیاں سن، 35 گڈیاں سی کل، اج گڈیاں نیں 16۔ ہاں۔ اج سنیا خربوزہ وی مہنگا ہویا ہے۔ ہر چیز مہنگی ہے جی بھاجی۔ کیونکہ سندھ آ رہیا ہے نا، تے سندھ تے رک جاندے، اک دن پہلے ہی رک جاندے۔ جی۔ جنا وی اج تہانوں اسی بولیاں دکھا رہے ہاں، اج چاند رات ہے۔ چاند رات نوں ایہہ سارا کجھ تہانوں اسی چاند رات دا دکھا رہے کہ کیڈا مہنگا ہے۔ کی ریٹ کھلا ویچ رہے؟ 50، 60، 70، جتھے وی۔ اچھا، جتھے وی دا۔ اوئے آہو جی۔ کچے کلے تو، کچے کلے تو، کچے کلے تو۔ چنگا تے میں اوہی لینے گیا 50 دے۔ ہائی مال، ہائی مال، دانا دانا، دانا دانا، مالی، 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 رنگ، رنگ، مالوے، مالوے، رنگ سوہنے۔ کچے کلے تو، کچے کلے تو، کچے کلے تو۔ اچھا جی، ایہہ پہلا وپاری جس نے مینوں اشارہ کیتا اے، ذرا خوش بیٹھا اے۔ فروٹ منڈی وی تہانوں پتہ چاند رات اے، گاہک گھٹ ہوئے گا، اینا زیادہ گاہک نہیں اے، بس ٹھیک اے، نارمل گاہک ہیگا۔ السلام علیکم۔ اچھا، ایہدا ریٹ کی سر؟ سر، چاند رات پہلاں 400-400، 500-500 نے۔ جی۔ اج 800-800 روپے۔ اج 800-800، اج مہنگا ہویا مال؟ اج مہنگا۔ مال گھٹے نا پچھوں۔ مال پچھوں، اج گڈیاں گھٹ۔ ہاں، ویکھو جی، ایہہ ایہدا مسئلہ، ایہو منڈی دا ہی مسئلہ اے۔ اگر چار گڈیاں گھٹ جاون نا، ایہہ اوسے وقت سودے مہنگے کر دیندے۔ جس طریقے اج ٹماٹر ویکھ لو، ٹماٹر جیہڑا کل 350 وکدا پیا سی نا، اج بھائی اوہ 650 تے 600 تے۔ کل میں کھڑیا 500 تے دھڑی کھڑیا۔ جیہڑا چنگا ہوئے گا، ٹھیک اے نا؟ 650 اج دے رہے، ٹھیک اے۔ ایہہ ویکھو جی، ایہہ ہے خربوزے دا حال۔ اج تاں بالکل گھٹ گڈیاں، بالکل ہی گھٹ گڈیاں تے رش ہے ہی کوئی نہیں، بالکل اکا ہی نہیں۔ امرود جیہڑا نا کہندے نیں اج سستا ہویا۔ ہاں جی۔ پہلا ریٹ ہی ہے۔ درمیانہ ریٹ۔ 1300 ہی گھٹ گیا۔ اچھا۔ اگے 2200-2300، 2500 ویچی ہے۔ اج 1500، 1200، 1300 تے۔ اجے وی 2300 تک دے رہے نیں۔ ماشاءاللہ، ویکھ تحفے پئے ہیں، تہانوں پتہ لگے کہ واقعی تحفے ہے۔ کیسا مال پیا۔ جیہڑے بھائی اصل پکے دکاناں والے نا، اوہناں کول مال وی کمال دے پئے۔ ٹھیک ہے نا، ریٹ we ایہناں دے پچھاں گے۔ حاجی صاحب ہوراں کول وی کنے کنے دی۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، ایہہ کنے دی پیٹی ہے کالے کولوں؟ 4700 دی، 4800 دی، یعنی کہ پیٹی ہے۔ ٹھیک ہے نا؟ ایہہ چار تہواں وی ہوندا، وچ کئی تن تہواں وی ہوندا۔ اسے طریقے جیہڑے نا، ایہدا مختلف ریٹ ہوندا۔ ٹھیک ہے نا؟ چنگے توں چنگا وی ہے، برانڈ مال وی ہے، ستھرا مال جیہڑا نا، اوہ ہے۔ تے بھائی، ایہدا مال، ایہدا ریٹ we فیر اوہی ہوندا۔ تہانوں پتہ ہے کہ ایہہ حاجی صاحب ہوری جیہڑا نا، ایہہ دوائی دیندے نیں، مختلف چیزاں دی جیہڑا نا دوائی دیندے نیں۔ کہ مثال ہے، شوگر دی ہو گئی یا ہیپاٹائٹس سی دی ہو گئی، ایسے طریقے جیہڑی مختلف اوہ دوائیاں دیندے، ٹھیک ہے نا۔ اسی اوہناں کول اکثر آندے رہنے آں کہ اوہناں دے اسی وچ لاندے ہوندے آں کہ بھئی جیہڑا نا دوائی کوئی وی لوے نا اور مفت دیندے نیں اور مفت چیزاں دسدے نیں، ٹھیک ہے نا۔ مہربانی کیتی کرو کہ فائدہ تسی اٹھا لیا کرو۔ فائدہ جیہڑا ہوندا نا، اگر کوئی تہانوں مفت دے رہیا نا چیز، تے اوہدے توں فائدہ لازمی اٹھانا چاہیدا۔ لیکن اگے وی اسی اوہناں دا لایا ہویا سی۔ تے اسی دوبارہ وی لانا ہے، لیکن حاجی صاحب ہوراں کول پچھ کے اوہ دس وی دیندے نیں کہ ایہہ چیزاں دیاں، ایہہ مختلف دوائیاں نیں۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال چال؟ ٹھیک ہو؟ ہور حاجی صاحب؟ خیریت، خیریت۔ حاجی صاحب، اج کیہڑیاں کیہڑیاں چیزاں، دوائیاں تسی جیہڑا نا لوکاں نوں آگاہ کر رہے ہو کہ ایہہ چیزاں دی دوائیاں میرے کول مفت؟ اک جگر دی دوائی بنا رہے ہاں، جگر دی۔ جی، جی۔ اور جس دا جگر بالکل تے دانے نال بھریا جاوے گا نا، جی، جی۔ اوہدے واسطے اک کاسنی ہے، تخم کاسنی۔ اسی پیسے نہیں لیندے، اسی نسخہ دسنے آں، خود بناوے۔ اچھا، اچھا، اچھا۔ تخم کاسنی اور دریکش، ایہہ دوناں دا عرق کڈھ لوے، کڈھ کے تے پی لوے، چار بوتلاں تے جگر صاف ہو جائے گا، بالکل درست ہو جائے گا جگر۔ اور اس توں علاوہ نسخے بے تحاشا نیں۔ اسی جنگلی بوٹی دیاں دوائیاں، جنیاں دوائیاں بنانے آں، جنگلی بوٹی دے نال بنانے آں، جنگل توں بوٹیاں لیا کے بنانے آں۔ ایہہ ماشاءاللہ ساڈی جیہڑی پتے دی دوائی ہے، جی، جی۔ پتھری دی دوائی ہے، بہت لوک آندے نیں۔ صبح کافی لوک ایتھے آئے ہوئے۔ میرا پیسے نہیں لیندے، بالکل فری دینے، فی سبیل اللہ دینے۔ اوہ خود وی استعمال کرن، اگے لوکاں نوں شیئر کرن، لے جاون، جنی مرضی جاون۔ کوئی ہدیہ نہیں، کوئی نہیں۔ اوہ تعویذ بخار دا دیندے نیں، ساڈے بزرگاں نے بنا کے رکھیا، الحمدللہ بخار ختم ہو جائے۔ اوہ بے تحاشا نسخے نیں۔ اور فون تے رابطہ کردے، نسخے پچھنے تے پچھ لو۔ 0301 4152791۔ ماشاءاللہ جی، حاجی صاحب ہوراں دا کہن دا مطلب ایہہ ہے کہ حاجی صاحب ہوری کہندے نیں کہ جیہڑا مثال کوئی نسخہ پچھنا وی چاہندا ہے نا، اوہ وی ساڈے کولوں پچھن۔ اگر ساڈے کولوں دوائی لینا چاہندے نیں تے اوہ دوائی وی لون۔ فری۔ اور فری لون، ٹھیک ہے نا جی۔ اگر وی تسی فیر وی نہیں ایہہ چیز توں فائدہ اٹھا سکدے جی، اگر تساں ڈاکٹراں کول ہی جا کے فیر اینے اینے پیسے لاونے نیں، تہاڈی مرضی دی گل اے، لیکن فائدہ اٹھاؤ جتھے تہانوں فائدہ لبھدا اے نا، اوتھے۔ ہن آدمی سعودیہ توں آیا اے، اوہنوں فائدہ آیا، اوہنے ہور زیادہ مہنگائی دوائی کہ اوتھے ہور کافی لوکاں نوں پتہ نہیں۔ جی، جی، جی۔ کوئی آدمی، ڈاکٹر کہندے آپریشن کراؤ گردے دا، بالکل گردے دا آپریشن نہ کراؤ۔ ساڈے کول دوائی لے کے جاؤ، اللہ دی رحمت نال پتھری نکل جائے گی، آپریشن دی لوڑ نہیں اے۔ بواسیر والا جیہڑا آدمی آپریشن کراندا، موقع فیر فٹ جاندے۔ ایہہ دوائی جیہڑی کھاندا نا 3 دن آدمی، اوہدے اوہ جیہڑے خون اے اسی وقت بند ہو جاندا اے۔ موقع ختم ہو جاندا۔ جیہڑے اتوں کٹے جاندے، جھڑ جاندے، تھلوں خون نوں سپلائی نہیں ملدی نا موقع نوں، اوہ موقع جھڑ جاندا اے۔ الحمدللہ، اللہ دی رحمت اے۔ انشاءاللہ اللہ تعالیٰ تہانوں تندرستی رب دی ذات دیوے تے لوکاں دے فائدے کردے رہو حاجی صاحب۔ گھر بیٹھے نسخہ پچھے، اسی دساں گے اوہنوں۔ اور ہے سارا جنگلی بوٹی نال، جنگل توں بوٹیاں لیاؤنے اور الحمدللہ مینوں جنگل دی بوٹیاں دی بہت پہچان اے۔ جی، فیر جدوں کم جو اک ایہو ای اے۔ دیسی جنگل۔ تے بلا ساڈا استاد اے، ساڈا سینئر اے، اسی ایہناں دی خدمت کر رہے آں۔ ایہدے چ کوئی شک نہیں۔ کیونکہ ایہناں دی دعا نال اسی اگے آئے۔ ٹھیک اے، ایہدے چ کوئی سمجھے کہ نہیں؟ ساڈے پیواں وی نیں، ساڈے بزرگ نیں۔ بالکل، بالکل، کوئی شک نہیں۔ اللہ ایہناں دی خیر کرے، زندگی کرے۔ کوئی شک نہیں۔ ماشاءاللہ چائنا دا خربوزہ ویچدے نیں۔ اوہ کاہدے نیں؟ میلسی، میلسی، میلسی۔ میلسی، میلسی شروع ہو گئے۔ بڑا ودھیا۔ کنے جالی صاحب؟ ایہہ بھاجی 400 روپے۔ 400 روپے دی جالی اے تے 10 کلو وزن اے۔ 10 کلو وزن اے۔ 10 کلو 400 روپے دی لے کے۔ ہاں، 40 روپے کلو بندا اے۔ شکر اللہ۔ اللہ خیر کرے، غریباں دی روٹی۔ بھائی یار۔ بھائی اوئے۔ ایہہ نیازی فارم اے۔ ایہہ نیازی فارم اے۔ ایہہ نیازی فارم اے۔ ایہہ ویکھو، چھری نہیں صحیح لائی گئی۔ دوانا ٹھیک اے، دوانا فرسٹ کلاس نکلا۔ اوہناں کول چھری نہیں صحیح لائی۔ ساری گڈی مال اے۔